تو اسا سچے دے گئے یار اج سارا حسن ہے اسا ای حسن دنال جو کروں کر سکتے گئے. حضرت مسکی رحمت اللہ تعالی علیہ اپنے علاقے دے بڑے خوبصورت انسان ہن، نوجوان ہن. آپ نے فرمایا میں نوجوانی دے عالم دے اندر کپڑے دی دکان تے کم کریں دا گامی، میں لوگیں کو کپڑے دکھیں دا گامی، میرا مالک کرسی تے بیٹھا ہوندا گا. ایک بڑھڑی اما آئیے آکے کپڑے کی دن سی ادے ابا میرے جرا مالک کا دکان دا حکومہ دیے ایک بچے کو نال بھیجی ہاں کپڑے میرے نال چاہتی جلے ہاں. میری ایک شہزادی گھر دے اندر میری تھی موجود ہے میں کپڑے دکھالن چاہ دیا جرا جوڑا پسند آسی اسا چاہ گن سو باقی واپس کر دے سو. حضرت مسکی رحمت اللہ تعالی علیہ روندے بھی بیٹھن نکی کلو نیر بھی بہندے بیٹھن. آپ روانے تھی گئن نال گئن جرا ون کے او جوڑے چاہ کے گئن ون کے اندر گھر دے اندر دکھا لیے نے او گھر دے اندر کلی دی کلی شہزادی ورگی عورت راندی پئی ہے، نوجوان لڑکی راندی پئی ہے. دروازے بند کر کے حضرت مسکی دے چہرے دو دے دیے یہ جیاں چمکدا چہرہ کا اوندا دماغ خراب تھی گئے. ادھیے مسکی آ میرے نال غلط کم کر. حضرت مسکی کم دے کرن فرمائیں دن کہنا میں نہیں کریں دا. وہ ادھیے گھر دے اندر کوئی بندہ موجود کہنی گھر کو تالا ہے دروازے کو تالا ہے. وہ فرمائیں دن جنہ حضرت یوسف علیہ السلام ست کمرے دے تالے وچ موجود آ. حضرت یوسف نے کیا اگر کوئی کہنی دے دا کڑا تا میرا رب تعالیٰ تا دے دا کڑے. حضرت مسکی رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمائے لوگو اگر کوئی کہنی دے دا پیا میں ابے کولوں تا بچ ویسا میں بھیرامے دے کولوں بچ کے گناہ کر سکدا میں دنیا دے لوگے کولوں تا بچ کے گناہ کر سکدا لیکن تو اللہ کولوں تا بچ کے گناہ نہیں کر سکدا. میں غار دے اندر ونیا اللہ دے دا کرے کمرے چ اللہ دے دا کرے رات دی تاریکی دے اندر اللہ دی ذات دے دی کھڑی ہے چاہے جتھا بھی لوگ ونیا او اللہ دی ذات تا میرے دے دی کھڑی ہے. حضرت مسکی رومن پہ گئن فرمائے نے اچھا جنہ مجبور تھی گئن. آپ نے فرمایا چلو 5 منٹ میں کودے میں کو پیشاب پخانا آیا کھڑے باتھ روم کی تھا گے اٹیچ بات ہے آپ اندر لگے گئن. جنہ آپ اندر گئن اللہ دی ذات دو دے دن آدن اللہ سیاں گناہ کو لوں بچن چاندہ کیا کر رہا کوئی حربہ کہنی کیویں بچہ ایمیں جو دل دی اندر خیال ہے. چلو ایک طریقہ تا گئے آپ نے نجاست دنال اپنے جسم دے ہوتے نجاست چمل لیے سارے جسم تے سر کلوں پیرے تک نجاست ملینے باہر آگئن. دیکھو تسائی او لوگ گناہ کلو بچن دی خاطر کیا کچھ کریں دے ہن اپنے جسم تے نجاست مل کے باہر آگئن. جنہ اون لڑکی نے دیٹھے ہوئے کہ میں کو تا پاگل لگ دیں اپنی نجاست اپنے جسم تے مل لیں نیویں پکڑوا کے اپنے جرے بھی اون نوکر چاکرن سڑوائے سی سڑوا کے حضرت مسکی کے بارو سٹوا دیتے سی. حضرت مسکی فرمائے دن بیہوش تھیا رہ گیا رات